براق رو پیا نالے روندا ہے نالے کہندا جبریل میں نخرے نہیں کر رہا میرے دل سے خیال آیا کتھے میں کو جی کتھے سونا نالے کملی والے ویکھ دے تے نالے کہندا ہوے گا سونے میں ماڑیا تو بھی ماڑی تو سب نالو سونا سونے میری کیوں اوقات ہوے تیرے اگے لگ لگ دوڑا کملی والے قریب انہیں اپنے مقدرہ تے ناز کرنا منو وجہ دیا جاتا ہے دل سے خیال آتا ہے نا میں سونی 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 نا میں سونی نا گڑ پلے تے میں کیویں یار منا منو یا سمائی نے اپنی جان بھی دے دی بچیاں دی جان بھی دے دی مسلمانوں نے اپنا شوہر بھی گہا لیا چاندی میری وصیت کر کے میری ہڈیاں نو ایک مقام تے میرے پترہ دے نال دفنا دے آج مسلمانوں جڑے ویلے دے ہڈیاں نو دفنا دیتا گیا موسیٰ دا دور گزریا موسیٰ علیہ السلام تو بعد جڑے ویلے مسلمانوں عیسیٰ علیہ السلام دا دور آیا عیسیٰ تو بعد میرے آقا دا دور آیا مسلمانوں کی سنو خبر ہی کوئی نہیں اس خدا دی بندی دی قبر کیڑی ہے پر میرا آج والی رات آئی او جڑا غریباں دا والی بن کے آیا ہے بے آسریاں دا آسرا بن کے آیا ہے او جنوں کوئی نہ پوچھے انہاں نوں پوچھنے آیا ہے میرے آقا نوں خشم آیا میرے آقا رک گئے میرے آقا نے فرمایا جبریل اے خشم کیڑی ہے عرض کیتی کملی والے اس فرعون نے جس مائی نو تیل وچ جلایا سی سونے آئے انہاں دیا ہڈیاں دفن ہویاں ہڈیاں دفن ہون نو کئی سال گزر گئے نے خشبواں اج بھی پیاں ہوندیاں لانو اپنی امت دے دکھ درد سناون چلے آئے نال دید دے پیاسے عرشیانو دیدار کراون چلے آئے اج ماہی ساڈا عرشاں تے میرا اج مناون چلے آئے جنوں لوگ آکھدے خاکی سمے جنوں اپنے ورگا جان دے سن جنوں لوگ آکھدے خاکی سمے جنوں اپنے ورگا جان دے سن او خاکی ویکھو نوریاں نو اج سبق پڑھاون چلے آئے اج ماہی ساڈا عرشاں تے میرا اج مناون
اللہ وحدہ لا شریک دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شاہ فیروز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم دے بعد واجب القدر واجب الاحترام معزز و محترم تمام سامنے اکرام اجدہ پاکیزہ پروگرام بسلسلہ محفل ذکر معراج النبی صلی اللہ علیہ وسلم آپ اس جامع مسجد اندر زیر پذیر ہے میں شکر گزارا جتنے بھی احباب دور و نزدیک تو چل کے آئے اور شکر گزارا جنہاں دی زیر نگران محفل پاک دا اہتمام کیتا گیا محترمی و مکرمی برادر محترم برادر طریقت حضرت علامہ قاری غلام دستگیر نقش بندی صاحب اور آپ دے تمام رفقاء اور آپ دے تمام طلباء دا بھی شکر گزارا جنہاں نے اس قدر محبتہ دا اظہار فرمایا درود نزدیک تو چل کے آنے والے میرے تمام معزز مہمان برادر محترم بھائی محمد عمر صاحب اور محترمی و مکرمی بھائی محمد سلیم صاحب اچکھیرہ تو تشریف لے کے آئے دیگر جتنے بھی میرے معزز تشریف فرماؤ ماشاءاللہ یہ ہر محفل دیاں خوبصورت نورانیاں چمک دیاں ہویاں پیشانیاں اللہ کریم انہانو صدا خوش رکھے حضور دی معراج دا صدقہ اللہ کریم سانو سجدیاں دی لذت نصیب فرمائے گرامی قدر حضرات معراج شریف دا مہینہ تے معراج دی رات بڑی بابرکت رات ہے فقہائے اہل سنت دے نزدیک نبی کریم صلی اللہ علیہ وسلم نو کئی مرتبہ اللہ رب العزت نے معراج عطا فرمائی کئی مرتبہ اللہ رب العزت نے اپنا دیدار نصیب فرمایا لیکن سر دیاں اکھاں دے نال نبی کریم صلی اللہ علیہ وسلم نے جدوں خدا دا دیدار نصیب ہویا اس 27 رجب المرجب شریف دی رات سے تسی وڈے اگے نہیں آ سکتے یار کوشش کرو کہ میرے دائیں بھائی سلیم بھائی آؤ نا آگے ذرا کیونکہ بڑا اہم موضوع ہے میں انہوں ضائع نہیں کرنا چاہتا چلو شاباش بس ہو گیا ماشاءاللہ بڑے سیانے بچے نے انہوں نے آپ پیچھے ہو جانا شاباش چلو شاباش اب بھائی بڑے بھائیوں اگے آ لینا دیو نا شاباش اتھے جیڑا بھی انتشاری بیٹھا نا تو چپ کر کے شور نہیں کرنا اپنے حساب نہ ان کنٹرول کرے آ جائے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی معراج شریف دا اللہ رب العزت نے قرآن کریم دے اندر کم و پیش 34 مرتبہ ذکر فرمایا سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نو یہ معراج شریف کرائی گئی یاد رکھیا جے معراج نبی کریم صلی اللہ علیہ وسلم دی مکمل شان نہیں حضور دی مکمل شان وچوں حضور دی مکمل ذات وچوں ایک صفت دا نام ہے میں اور آسان کرتے میں جن دی ایک صفت ہی ساڑی اکنا چ نہیں آ سکتی او محمد دی ذات کی میں اکنا چ سم آ سکتی ہے بھائی بہرحال مسلمانوں میں کوشش کریں لگا تھوڑے جے وقت دے اندر کچھ جامع گفتگو ہو جائے اے جتنے بھی احباب تشریف فرمانے ماشاءاللہ اے تمام بچے اللہ کریم انہاں دی محبتاں سلامت رکھے ہر دفعہ دی طرح میں عرض کرنا کہ جی میں اس سانو ویکھدے نے اسی اپنے استاداں نال محبت کرنے اے پھر اپنے استاداں نال محبت کرنے اسی کدی نفران دا کاروبار نہیں کیتے ہر عالم دین دے نال محبت کرو جو بھی اللہ رب العزت دے دین دا حضور دے دین دا عالم ہے جو بھی تو انہوں عشق رسول دی شمع تو آٹے دلان ویچ جلاندہ او دا عدب کرو او دا اس طرح استقبال کرنا چاہیے ہے تو بہرحال جتنا ویکھی دا ہے اور جتنا اگے کری دا ہے او پھر سارا بچے اس سارا احتمام کر دینے پھر سانو یقین ہو جاندہ کہ الحمدللہ علی ذالک او جڑی دوائی سانو سائیاں عطا فرمائیے اگے اسی آنا لی نسلہ چ منتقل کیتی ہے ٹھیک کام کر رہی ہے وہ کام ٹھیک کر رہی ہے اور سانو ڈر کوئی نہیں انشاءاللہ ایک وقت آئے گا یہی امت دے رہبر تے رہنما بنن کے امت واسطے ہدایت دا ذریعہ بنن کے گرامی قدر حضرات جمعۃ المبارک تے میں نبی کریم صلی اللہ علیہ وسلم دی جتھوں معراج چھوڑی سے میں اتھو وعدہ کیتا سے کہ میں اتھو ہی شروع کراں گا او میں نوجوانوں حضور صلی اللہ علیہ وسلم دی اس معراج دا آغاز کراں
سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم حضرت سیدہ طیبہ طاہرہ ام ہانی دے گھر تشریف فرمانے اللہ نے فرمایا جبریل جلدی کر محبوب نو لے کے آ جبریل نے عرض کی تھی الہ العالمین محبوب نو لے کے آنا تے محبوب واسطے سواری دا اہتمام نہیں کرنا چونکہ مہمان جتنا سونا ہوئے سواری اوڈی او دی اہم تے خوبصورت ہوں دی اللہ نے فرمایا کہ جبریل میرے علم ازلی دے اندر پہلے ہی موجود سی اور ویخنا جنت دے اندر 70,000 براق بنا کے میں پہلے ہی رکھ دیتے رہے جا انہا 70,000 براقاں بچو جیڑا سونا لگ دے لے جا جیڑا سونا لگ دے لے جا جبریل آئے وہ ویکھیا کہ ایک براق رو رہے تھے باقی سارے خوشیاں منا رہے ہن جبریل رون والے نو پوچھ دینے تو پیا رونا ہے باقی خوشیاں پہ منا دینے تو رون والا کہندا جبریل اے تے عشق دیاں رمضان ہے نا جنوں سمجھ آ جان کوئی ہس کے یار مناندا ہے کوئی رو کے یار منا لیندا ہے کوئی ہس کے مناندا ہے تو کوئی رو کے یار منا لیندا ہے تے میں یہ سارے ہس کے یار منا رہے ہیں تے میں رو کے یار منا رہا ہوں میں رو کے منا رہا ہوں تو بہرحال جو میں تے یہی تسی بات سماعت فرمائی کہ جیڑا روے کم او دا ہی جلدی ہوئے تو اللہ رب العزت نو او دی بارگاہ دے اندر رون والے بڑے چنگے لگتے ہیں او دی یاد چ رون والے بڑے ہی چنگے لگتے ہیں گرامی قدر حضرات ادھر حضرت جبریل علیہ السلام نے عرض کی تھی الہ العالمین اے رو رہا باقی حاصلہ نے کنو لے کے جاما اللہ نے فرمایا اے دا رونا قبول ہو گئے انو ہی لے جاؤ انو ہی لے جاؤ عرض کی تھی الہ العالمین ادھو کلتے حسن ہی کوئی نہیں فرمایا حسن میرے قدرت دے ہتھاں دے اندر تو ہاں کر ان حسن میں آپے دے لواں گا جبریل نے جدو اس براق نو آکھیا نا اٹھ تنو سونے قبول کر لے اٹھ تنو سونے قبول کر لے اور نوجوانوں جبریل فرماندے نے اس براق نے جنت دے اندر کھڑے ہو کے اپنے پر جھاڑے فرماندے نے میں پوری جنت چ نگاہ دوڑا کے ویکھیا او ہو جیا خوبصورت براق ہے ہی کوئی نہیں اویں دا ہے ہی کوئی نہیں جبریل فرماندے نے ہن میں براق لے کے جدوں آن لگا تو میں نے ہر طرف آوازاں کی آ رہی ہیں جبریل فرماندے نے فرشتے بھی بڑے بے چین ہیں جلدی کر ماہی لے کے آ جبریل فرماندے نے میں نے ہر پاس آوازاں آندیاں نے جا جبریل تو یار لیا جا جبریل تو یار لیا ساڈا دید کرنے نو جی کردا انہیں یار محبوب دے سونگے نے تو سدرت بیٹھا کی کردا جبریل آئے ام ہانی دے گھر دو روایتاں نے ایک حتیم کعبہ دے اندر ایک ام ہانی دے گھر لیکن میں دوواں نو تطبیق دے نال بیان کر دینا حضور سب تو پہلے حضرت سیدہ طیبہ ام ہانی دے گھر تشریف فرما سن حضرت مولا علی دی بہن میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چاچی دی بیٹی کتاباں دستیاں نے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اس وقت رہائش اپنی ام ہانی دے بہڑے چ رکھی ہوئی سی ام ہانی دے گھر اپنے چاچی دی بہڑے چ رکھی سی سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نیند فرما رہے جبریل آئے اور جبریل آئے کدھروں دے عرض کی تھی الہ العالمین محبوب کریم صلی اللہ علیہ وسلم اندر لیٹے نے کیا میں آواز مارا فرمایا نا آواز نہیں در رسول تے جا کے تے کدی آواز نکلے آواز نہیں مارنی پڑھیے قرآن جب بولو سبحان اللہ حالے میں سیٹنگ کر رہا ہوں اپنی تھوڑی جی میں انشاءاللہ تقریر تو سنا کے جاؤں گا تن پتہ نہیں میں شروع ہوندے تھوڑا ٹائم لگتا ہے تو بہرحال میں کوشش کیتا سی کہ میں نا وہ سامنے رجسٹر وغیرہ رکھ لواں تاکہ میں پتہ لگ جائے میں کتنا مواد بیان کرنا ہے اتنی مقدار دے اندر اتنے ٹائم دے اندر جدوں کچھ اگے سامنے نہ پیا ہوئے تو پھر مینوں ٹائم دا کوئی نہیں پتہ لگ رہا تو بہرحال میں کوشش کراں گا کہ اج ٹائم تے بھی نظر ہوئے تو تواڈے ول بھی نظر ہوے گی انشاءاللہ تے جدوں تک لنگر شریف نہیں آنا ادوں تک تانوں سماعت فرمانا پینا تے ہن ہاتھ چوک کے جنوں یقین ہے میں حضور دی معراج والی رات حضور دا ذکر سنن واسطے آیا او سنی ماں دا پتر بولے سبحان اللہ یا اللہ حضور دی معراج دا صدقہ جڑا اچھی سبحان اللہ فرمائے اونی جلدی مدینے ٹر جاوے
ہن جڑا سارا تو اچھی ہاتھ چک سبحان اللہ فرمائے یا اللہ تیرا کی جاندا اپنی امی تے ابو دے نال حج بھی کر کے آوے تے عمرہ بھی کر کے آوے ہن جڑا سارا تو اچھی ہاتھ چک سبحان اللہ فرمائے تیرا کی جاندا او یا اللہ 5 وقت دا نمازی بن جاوے ہن جڑا سارا تو اچھی ہاتھ چک سبحان اللہ فرمائے ربا تیرا کی جاندا پورا ٹبر ہی مدینے ہو جاوے ہن جڑا سبحان اللہ اچھی فرمائے یا اللہ وہ اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلایا کرے ہون جیڑا سارا تو اچھی ہاتھ چوکے سبحان اللہ فرمائے یا اللہ تیرا کی جاندہ زندگی دی ایک رات اجدی بھی آ جاوے درود پڑھ دیں آنکھ لگ جاوے رات مدینے والا ماہی خواب بچ آ جاوے ماشاءاللہ بھائی ماشاءاللہ ہون منو یقین ہے کہ میں تقریر کر لمحا گا اچھا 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 سبحان بولو سبحان اللہ جبریل نے عرض کی دی یا اللہ دروازہ کھڑکاواں اللہ نے ارشاد فرمایا اللہ نے ارشاد فرمایا یا ایوہ الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی اللہ نے ارشاد فرمایا ایمان والے ہو دروازہ محمد آیا جائے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ اچھی آواز نہ بولے آ جائے تحبت اعمالکم نہیں تے تواڈے اعمال حبت کر لے جان گے وانتم لا تشعرون فرمایا تواڈے اعمال حبت کر لے جان گے تے تانوں خبر ہی نہیں ہوے گی عرض کیتی اللہ پھر بغیر اجازت ہی اندر چلا جاواں مسلمانوں اے او جبریل ہے جڑا کئی بار دن وچ وحی لے کے آندا ہے انہیں کدے اجازت لئی کوئی نہیں اج جدو کملی والے نو لین واسطے آئے الخیر اجازت چلے جاواں اللہ نے ارشاد فرمایا یا ایوہ الذین آمنوا لا تدخلوا بیوت النبی مسلمانوں جدو بھی کسے دا چودری دا گھارے ہوئے کسے امیر دا گھارے ہوئے کسے شہنشاہ دے بادشاہ دا محلے ہوئے او دے سامنے ایک بورڈ لکھے آئے ہوتا ہے بغیر اجازت اندر آنا منع ہے مسلمانوں دروازہ محمد آیا گئے اللہ نے فرمایا لا تدخلوا بیوت النبی اللہ نے فرمایا جبریل بغیر اجازت اندر آنا منع ہے دروازہ محمد دا بغیر اجازت ہویا فرمایا نہیں آج اجازت لے کے جانی پڑنی تو یا اللہ پھر آواز بھی نہیں مارنی تو دروازہ بھی نہیں کھڑکانا تو محبوب نو ڈسٹرب بھی نہیں کرنا تو سونے پھر کی کرا اللہ نے ارشاد فرمایا آواز بھی نہیں دینی یا اللہ پھر کی کرا فرمایا آنا محبوب دی جتھے جس چھت تھلے ستا ذرا اس چھت تے آ علامہ یوسف نے بہانی نے بہار الانوار دے اندر لکھے آئے جبریل چھت تے آئے یا اللہ ہون کی کرا فرمایا ان سقف بیت سوراخ کر یا اللہ کتھے فرمایا سدھا محبوب دے مکھڑے دے اتے نوجوانوں جبریل علیہ السلام جدو سوراخ والا اندر داخل ہوئے ہون نبی کریم صلی اللہ علیہ وسلم آرام فرما رہے تھے عرض کہتے الہ العالمین ہلا کے اٹھاواں فرمایا نہیں آواز دے وہاں فرمایا نہیں الہ العالمین ہون کی کرا علامہ یوسف نے بہانی رحمت اللہ علیہ فرمان دینے کہ ادھروں آواز آئی یا جبریل قبل قدمین فرمایا تیرے لب یافور دینے رکھ محبوب دے قدمہ تے کیونکہ میرے محبوب دے قدم نور دینے محبوب دے قدمہ تے لب رکھ جبریل نے جدو کملی والے آقا علیہ السلام دے قدمہ تے لب رکھے نوجوانوں علماء فرما دینے کملی والے آقا علیہ السلام آرام فرما رہے جبریل کملی والے آقا علیہ السلام دے قدمہ تے لب رکھے جبریل چمی جا رہے ہیں چمی جا رہے ہیں چمی جا رہے ہیں نلے تو حالت میں نو دس دے اور سنیو مرشد پیر چمیا کرو میں جبریل بھی سنی میں جبریل بھی سنی جبریل قدم
کیوں پہ چومدے نے؟ یہ دا رنگ حضرت سخی سلطان باہو نے بڑا سونا پیش فرمایا. حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ فرما دے نے، آپ فرما دے نے جے تو چامے وحیدت رب دی مل مرشد دیاں کلیاں مرشد نظر کرم دی کرسی کھل جا سن دل دیا کلیاں یونا کلیاں دی ایک ہو سی گل نازک گل پھلیاں مارے جا سن او یو سارے باہو مارے جا سن او سارے باہو جنہ سنگ کی داتو حلیاں. پہلی لائن تے آخری سمجھ لوگ کہندے نے پیراں دا ادب کر دو کتھے لکھے. سخی سلطان باہو رحمت اللہ علیہ فرماند نے اج جبریل پہ چمدا ایتھے لکھے جے تو چاہے وحدت رب دی چم مرشد دیاں تلیاں اوتھے دوغلے مارے جانے نے. دوغلا پن کرنا سجدہ خالق کو بھی ابلیس یارانہ بھی کہنا جی میں سننی ہے تو سننا مرزے نہ سجدہ خالق کو ابلیس یارانہ بھی. تو بہرحال چسکے نہیں لینے ایک ایمان تے ایک عقیدہ رکھو جی میں ایک باپ رکھنا ضروری ہے. ایک عقیدہ چھڑ کے بار بار عقیدے تے یار وٹاوے تے انہوں ساڑی زبان چ بد نسل کہندے نے کمینے کہندے نے دوغلے کہندے نے. تو دوغلا پانا کرے آجے ایک ہی رکھ لو یا پھر کھڑے رکھ لے ہیرے یا پھر رکھ لے رانجا. او پرونا بکھا رہندا جڑا دو گھران دا سانجا. تو بہرحال اگر عقیدہ اہل سنت تو اڈا اعتماد یقین ہے نا تو پھر اچھے پکے رہے آجے پھر کسی نہ سنے آجے. ہر اس بدنوں سننا چھڑ دے جڑا عقیدہ اہل سنت دے خلاف پک پک کر دے. گرامی قدر حضرات جس منصب تے بھی بیٹھا اے تاج اے سارا کچھ اے حضور دے صدقے. اگر میں حضور دی عزت تے پیرے نہیں دے سکتا تے ایک کسے کام دے کھوئی نہیں جائے. جے تو چاہے وحدت رب دی چم مرشد دیا تلیاں اسی مرشدان دی تلیاں اس وجہ تو چم دے ہاتھ اس وجہ تو چم دے کیونکہ اے محمد دے غلام ہے. اسی غلامی رسول دی وجہ تو انہاں دے قدم انہاں دے ہاتھ چم دے اس وجہ تو کہ انہاں نے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی عشق دی شمع ساڑے دلاں کے جلائی. انہاں نے سانو سیدھا راہ دکھایا ساڑے رہبر تے رہنما نے. بہرحال مسلمانوں جبریل نبی کریم صلی اللہ علیہ وسلم دے قدمہ تے رکھے لب تے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اکھیاں کھولیاں فرمایا کون ہے؟ آکھا جی جبریل آیا. جبریل آیا. عموماً کوئی بھی آواز دے نا دروازہ کھڑکے تے پوچھی دا کون تے بارو آواز میں آیا میں آیا. حضور نے منع فرمایا کہ جدوں بھی دروازہ کھڑکاؤ تے اندر والا پوچھے نا کون ہے تے اپنا نام دسو میں نہ کہوں. میں نہ کہوں یہ میں ایک ایسی چیز ہے یہ بندے نو مروا کر دے جائے. بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ فرماتے ہیں میں اپنی نو مار کے تے دوویں ہتھی کوٹ بھرے خزانے رب دے فریدا پھر دوویں ہتھی لوٹ. فرمایا پہلے میں اپنی نو مارنا پوے گا تینوں. گرامی قدر حضرات جنہاں نے اپنی میں نو ماریا تے پھر انہاں نو اللہ رب العزت نے عظمتاں بڑیاں عطا فرمائیاں. تے او تصور تے تخیل دی دنیا چ جبریل کول جا کے پوچھیا جبریل اج تو نبی دی بارگاہ چ آیا تے روز ہی آن والا سیں نبی نو تیری آواز دا بھی پتہ سی تے کہہ دیندا سونیا میں ہی ہاں میں آیا جی میں ہی ہاں حضور. جبریل نے میں کیوں نہیں آکھیا؟ جبریل فرماندے نے مینوں پتہ مینوں ایک میں بڑی یاد ہے
ایک میں بڑی یاد ہے اللہ نے جدو آدم علیہ السلام نو پیدا فرمایا اللہ نے فرمایا فرشتے اسجدوا لآدم آدم علیہ السلام نو سجدہ کرو سارے فرشتیاں نے سجدہ کر لیا شیطان اکڑ گیا انہیں آکھیا انا خیر من کہنے لگا میں ایدے نالو چنگا میں ایدے نالو چنگا اللہ نے فرمایا فخرج منها فإنك رجيم وإن عليك اللعنة إلى يوم الدين اللہ نے ارشاد فرمایا دفعیوں دا میری بارگاہ تو نکل جا اللہ نے ساری دنیا واسطے انہوں لعین بنا دیتا فرمایا جا تیرے تے لعنت ہوئے قیامت تک ہو دیتے لعنت برس ریان جبریل نے آکھیا اوسی انہیں میں آکھی ساری زندگی واسطے مردود بن گیا فرمان لگے آئی تے محمد درتے آکے اپنی میں مار کے تو ہانو دسنا چاہنا جڑا کسے نبی دے مقابلے چے اپنی میں لے کے آوے وہ ابلیس بن دے جڑا میں مار کے آوے جبریل بن دے فرمایا آئی تو زمانے والے نو دسنا چاہنا جڑا میں نبی دا مقابلے چ لے کے کھڑا ہو جاوے تے کہے میں بڑا بڑا عالم ہاں میں بڑا بڑا او لعین بن جاندا ہے او ابلیس بندا ہے تے جڑا نبی دی بارگاہ چ میں مار کے آوے او جبریل بن جاندا ہے وہ جبریل بنتا ہے گرامی قدر حضرات ہن جبریل علیہ السلام نے جڑے ویلے قبلی والے آقا علیہ السلام نے فرمایا سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ والو پیغام لے کے آیا سنیا چلیے نبی کریم صلی اللہ علیہ وسلم اٹھے حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے علماء فرمان دینے کے بعد علماء نے لکھا کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے غسل فرمایا حضور اقدس صلی اللہ علیہ وسلم نے بڑا خوبصورت جبہ زیب تم فرمایا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے بڑا سونا امامہ شریف بنیا اور اج میں کلگی والا کلا میں پہنے ہویا حضور صلی اللہ علیہ وسلم دا امامہ اس طرح دا سی یہ کوئی آج دی رات دی مناسبت دنال حضور دی سنت سمجھ کے چلو میں نے بھی پہنا نصیب ہو گیا سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم شب اسرا دے دولہ بن گئے بعض علماء نے لکھا کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نو حتیم کعبہ دے اندر لے آیا گیا چونکہ مسجد حرام تو ہی نبی کریم صلی اللہ علیہ وسلم دی معراج دی ابتدا ہوئی سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے جڑے ویلے حتیم کعبہ تے لے آیا گیا نبی کریم صلی اللہ علیہ وسلم دا دل انور نکالیا گیا حضور فرماتے ہیں اس وقت میرے دل نو نکال کے انہوں دھویا گیا آب تسلیم دے نال فرماتے ہیں پھر میں نے شب اسرا دا دولہ بنا کے پھر عرشہ دے لے جایا گیا اعلی حضرت محدث بریلی رحمت اللہ علیہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی معراج شریف دے حوالے دنال اتھو آکے حضور دی جڑی معراج دا آغاز فرماندے بڑا سونے انداز دنال چلی اعلی حضرت بوے تے بھائی تسی بولے جو سبحان اللہ اعلی حضرت محدث بریلی رحمت اللہ علیہ فرماندے نے شب اسرا کے دولا پیدا شب اسرا کے دولا پیدا درود نوشائے بزم جنت پہلا کھوسلا کملی والے آقا علیہ السلام معراج شریف دے دولہ بن گئے چلو ہن ایدہ کام تے ہو گیا پھر کسے جمعہ تے تقریر کرا گئے میں تھوڑے وقت دے اندر کوشش کرنا پینڈ اپ کر کے اس تو بعد انشاءاللہ لنگر شریف کرنا ساؤنڈ خراب ہو گیا جی تو انشاءاللہ ایدہ بھی نال کام مشینری ہے کسے وقت بھی جواب دے سکتے میں
اللہ خیر فرمائے تسی بولو سبحان اللہ یار نبی کریم صلی اللہ علیہ وسلم دے دیوانے ہو نبی کریم صلی اللہ علیہ وسلم معراج شریف دے دولہ بن کے ہن جدو حضور واسطے براق سامنے لایا گیا براق حضور صلی اللہ علیہ وسلم دی سواری ہے کئی ہزاراں دی تعداد دے اندر فرشتے ملائکہ حضور صلی اللہ علیہ وسلم دے استقبال واسطے قطاراں سے کھڑے شب اسرا دا دولہ بن کے نبی کریم صلی اللہ علیہ وسلم ہن جڑو حتیم کعبہ چوں نکلے تے کعبے دے صحن وچ سواری تے بیٹھے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے دیوانوں حضور اقدس صلی اللہ علیہ وسلم جو ہی سواری دے قریب آئے ملا کاشفی رحمۃ اللہ علیہ فرماندے نے کہ ادھر حضور صلی اللہ علیہ وسلم جڑے ویلے سواری دے قریب آئے نا او براق جنوں 40,000 سال ہو گئے حضور دی یاداں چ روندے ہیں آج حضور قریب آئے تو انہیں چھال ماری تے اٹھے حضور ٹور کے اٹھے گئے انہیں اتو چھال ماری تے ادھر حضور خرامہ ٹور دے پھیرے دے کول حضور بین لگے انہیں چھال ماری پھیرے تھے حضور نے تو کچھ نہیں آکھیا پر جبریل نے پھڑ لیا فرمایا ایک ہی ڈرامے لائے نہیں 40,000 سال روندہ رہے ہیں محبوب دی ملاقات واسطے آج ماہی ملے ہیں نخرے کرنے کیوں نہیں قریب آ لین دیتا مسلمانوں جدو جبریل نے انہا کیا شیخ محقق فرماندے نے براق تے پسینہ آ گیا گھبرا گیا تے زبان حالت بول کے کہندا ہوئے گا جبریل جدو کملی والا میرے قریب آندا ہے تے مینوں ویسے ہی وجد آ جاتا ہے مینوں وجد آ جاتا ہے تے براق کہندا میرا دل چ خیال آندا میرا دل کہندا ہے میں کو جی میرا دل پر سونا تے میں کی میں اس نو باوا او بڑے میرے بڑے دادا ہی پئی لکھ وسیلے نخرے نہیں کر رہا میرے دل سے خیال آیا کتھے میں کو جی کتھے سونا نالے کملی والے والے ویخ دائے تے نالے کہندہ ہوئے گا سونے میں ماڑیا تو بھی ماڑی تو سب نالو سونا سونے میری کیوں کہتے ہوئے تیرے اگے لگ لگ دوڑا کملی والے قریب انہیں اپنے مقدرات ناز کرنا منو وجہ دیا جاتا ہے دل سے خیال آتا ہے نا میں سونی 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 نا میں سونی نا گڑ پلے یار منا فکر ہمیشہ رسی باہو کتے روندی نہ مر جا میں بس کملی والے قریب آندے رہے میرا دل چ خیال آندا نہ میں سونی نہ گڑ پلے میں کیویں یار نو بھاواں تے میں کہنا کتھے جبریل میں کو جی تے کتھے میرا دل برسنا مینوں وجہ آ جاتا مسلمانوں کملی والے آقا علیہ الصلوۃ والسلام سواری تے تشریف فرما ہوئے نبی کریم صلی اللہ علیہ وسلم جدو سواری تے تشریف فرما ہوئے تے حضور ہن سفر جاری فرمایا معراج شریف دا زمینی معراج ارے دو عالم صلی اللہ علیہ وسلم دی سواری ٹوری آؤ میں دو باتاں کر کے اس تو بعد اجازت چاہوں نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ہن سواری ٹوری
سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی سواری ٹری خرما خرما کر کے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی سواری بلندے نوجوان حور و خلمان کی تارا چ کھڑے نے سارے ملائکہ کی تارا چ کھڑے نے کملی والے دا استقبال پہ کر دے نے کملی والے آقا علیہ السلام عروج والا جا رہا ہے بلندی والا جا رہا ہے ادھر کملی والے دی سواری ٹری تے سارے حور و خلمان نے نغمہ گایا میرا وجدان کہندا کہندے ہونگے تاہا دی شان والیا عرشاں تے جان والیا تاہا دی شان والیا کوئی نہیں خیر سونڈ نہیں صحیح ہے تو تواڈے تو صحیح ہے ہاتھ بلند کرو نبی دا معراج پڑھیے پھر آج اے دے آواز تھلے رکھیا جی اج میں انہاں نال پڑھن لگا جی تے اے بھی ہن میرے نال پڑھن گے ہاتھ چکو نا سارے جڑا جڑا حضور دی معراج سنن بھی آیا تے پڑھن بھی آیا بھائی حضور دے نعت خان بن جو سارے حضور صلی اللہ علیہ وسلم دی معراج بیان کرنی تے حضور نو مبارک پیش کرنی ہاتھ اٹھا کے لہرا کے جھنڈے بنا کے میرے نال مل کے جاکھو تاہا دی شان والیا عرشاں تے جان والیا تاہا دی شان والیا عرشاں تے جان والیا تاہا دی شان والیا عرشاں تے جان والیا شان تیری بلے بلے شان تیری بلے بلے رب بھی سلام کھلے رب بھی سلام کھلے دشمنا دے پیرا تھلے چادراں بچھان والیا عرشاں تے سارے بلند آواز نہ لاکھو عرشاں تے چادراں بچھان والیا عرشاں تے جان والیا تاہا دی شان والیا عرشاں تے ہلے نہ تھکیا جے بلند آواز نال پڑھیا جے تاہا دی شان والیا عرشاں تے جان والیا شان تیری بلے بلے شان تیری بلے بلے اب بھی سلام کھلے دشمنا دے پیرا تھلے چادراں بچھان والیا عرشاں تے مل کے آکھیا جے چادراں بچھان والیا عرشاں تے جان والیا کیڈا سونا نام تیرا اچا ہے مقام تیرا سچا ہے کلام تیرا آیتاں سنان والیا عرشاں تے آیتاں سنان والیا عرشاں تے کملی والے آقا علیہ السلام براق سوار نے نوجوانوں میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم فرما دے میں براق تے سوارے ہویا ہوں میرے آقا فرما دے میں بڑے مقامات مشاہدے کردہ گیا رب دیاں نشانیاں بیخدہ گیا ایک مقام آیا میرے نبی نے فرمایا مررت بقبر موسیٰ فَإِذَا هُوَ قَائِمٌ يُصَلِّي فِي قَبْرِهِ میرے نبی نے فرمایا صحابہ جب میں راج کرنا اس تے جا رہے آؤ میں براق سوارا میرے
نبی نے فرمایا براق اپنی رفتار جا رہے ہیں فرمایا میں موسیٰ دی قبر دے قریب تو گزرے میرے نبی نے فرمایا میں ویکھے فَإِذَا هُوَ قَائِمٌ يُصَلِّي موسیٰ اپنی قبر دے وچ کھڑے آئے کہ صلاۃ پہ پڑھ دین موسیٰ اپنی قبر دے اندر کھڑے آئے کہ صلاۃ پہ پڑھ دین مسلمانوں علماء نے صلاۃ دے دو معنی کیتے ہیں ایک صلاۃ دا معنی نماز ہے ایک صلاۃ دا معنی درود ہے علماء فرماتے ہیں قبر تے نماز ہے ہی کوئی نہیں موسیٰ نو پتہ ہے کملی والے پہ گزر دینے جدو کملی والے دی سواری قریب آئی موسیٰ قبر سے اٹھ کے کھلو گئے ہاتھ بن کے سلام عرض کر دینے مسلمانوں پتہ چلیا میرے غیور سنی مسلمانوں جڑا نبی براق دے بہ کے قبر دے بار رہ گئے قبر دے وچ ویکھ سکدا ہے اج مدینے قبر وچ رہ گئے غلامان وی ویکھ جڑا نبی براق تے بہ کے قبر دے وچ موسیٰ نو ویکھ سکدا ہے براق برق چ بنیا تے برق دی رفتار پتہ کتنی جتھوں تک او دی نگاہ جاندی اتھوں تک او دا ایک قدم جاندا اتنی رفتار چ جا رہا تو حضور نے اے بھی ویکھ لیا کہ قبر بھی موسیٰ دی اے بھی ویکھ لیا کہ قبر دے وچ لیٹے نہیں ہوئے کھڑے نے اے بھی ویکھ لیا صرف کھڑے ہی نہیں سنیا واقعہ بلند آواز سے موسیٰ علیہ السلام نے سینہ پڑھا کہ مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام حالانکہ قبر پہ پڑھ دے سن تے کملی والے نے آکھے تانوں تے میں نو سارے نو دس دیتا سنیو جمعے تو بعد جڑا درود و سلام پڑھ دیو نا بلند آواز دے نال تے لوکی اتھے چیکاں مار دینے سپیکراں پاکستان پڑھ دیو مدینے کی میں آواز چلی جاندی ہے میں کہا جی میں براق تے بہ کے موسیٰ دی دل وچوں خاموش لباں دے وچوں آواز حضور براق تے بہ کے سن سکدے نے پاکستان تو بھی درود دی آواز سن سکدے نے حضور سن سکدے نے حضور سن سکدے نے گرامی قدر حضرات اعلیٰ حضرت فرماندے نے دور نزدیک کے سننے والے وہ کام دور نزدیک کے سننے والے وہ کام کان لال سماعت پہلا کھو سلام کان لال سماعت پہلا کھو سلام میرے نبی نے فرمایا مررت بقبر موسیٰ فاذا هو قائم يصلي في قبره میں موسیٰ دی قبر دے کول دی گزریا میں ویکھیا موسیٰ قبر تے کھڑے ہو کے میرے تے صلاۃ پہ پڑھ دینے ہن بعد لوگاں نے کہنے نو نماز میں پڑھ دے سن چلے نہیں مان جائے پر اے تے مان گیا نا حضور باہر رہ کے وچ ویکھ سکدے نے میرے استاد محترم حضور قبلہ سید امام المناظرین حضرت مولانا سعید احمد اسد صاحب رحمۃ اللہ علیہ انہوں ایویں نہیں امام المناظرین کہندے ایویں نہیں امام المناظرین کہندے ایک ایک گل ایک ایک رمز نو پکڑ لیندے سن تو مناظرے دی اگر کوئی رمز نو جاندا سی تے یہی ایک سنیاں دا شعر سی اللہ کریم انہاں دے درجات بلند فرمائے باقی بھی اہل سنت دے اندر بہت سارے اہل ستارے تے سورج پے نے انہاں دی اللہ قدر کرے آ جائے انہاں سارے دی قدر کرے آ جائے یاد رکھیا جی اعلیٰ حضرت محدث بریلی رحمت اللہ علیہ نے فرمایا کہ ساڑھے دور دے اندر ساڑھے وقت دے اندر ساڑھے تو قبل ایک عالم دین دنیا تو جاندہ سی تے اپنے ورگے 100 دے کے جاندہ سی پر ہون 100 جا رہے تے اپنے ورگا ایک بھی نہیں دے کے جا رہے اپنے ورگا ایک بھی نہیں دے کے جا رہا پتہ کیوں کیونکہ ساڑھا دین اسلام تے رجحان ہی اٹھ گیا کہتے دین سکھے ہی نہیں میں جمعے دی تقریر شروع کرتا میں حیران رہ جانا کہ حالے تک اے دور آ گیا کہ سریلے مولویاں نو کنوں سریلے مولویاں نے لوگ مرضی نال سنن آندے نے اعوذ باللہ اعلی من ذالک محاورتاً عرض کر رہا کہ اگر ممبر تے بیٹھ کے میں ویسے قرآن دی تفسیر عرض کرنی شروع کر دے میں تو تسی بالکل خطبے تو بعد ہی آنا
تو بہرحال میں بڑا حیران ہونا کہ یار ایڈیاں دلچسپ موضوعات ہوندے نے تو لوگوں دا دل کرتا چلو کوئی نہیں لچھے دار تقریریں تو سنی سمجھ آوے یا نہ آوے چاستے ہوندی کہ او بھی مطلب مرضی دے نال حالانکہ میری کوشش زیادہ تر اے ہوندی کہ میں وچوں کو نقطے اس طرح دے جاواں گل اس طرح دی کر جاواں تاکہ عقیدہ بھی بچ جاوے تے مزہ بھی آ جاوے تے میرے زیادہ تر کوشش یہی ہوندی ہے کہ جڑے ترنم دا شوق رکھ کے آندے نے وہ ترنم بھی سن جان تے علم دین بھی حاصل کر جان میری ہمیشہ تو کوشش ہے میں چھوٹی چھوٹی ہن میرا شریف میں چاہواں لچھے دار تقریر سنا دینا میں ہر مقام تے سٹیپ تے روک کے تانوں سمجھا نہیں رہا تاکہ نال سمجھ بھی آوے عقیدہ بھی بچ جاوے ساڈا گرامی قدر حضرت جی ہو جا دور آ گیا نا ہن دو طرفہ سانو تلوار چلانی پڑی گرامی قدر حضرت حضور میرا شریف واسطے جا رہے ہیں سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں کہ موسیٰ دی قبر تو گزرے بڑے عجائب ہیں میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ویکھیا فرمایا کہ حضور فرماتے ہیں میں بڑے مقامات ویکھے بہت مقامات ویکھے پر میں ایک تانوں ایک پرید دی گل سنانی شاید کہ تسی سنی ہوے نبی کریم صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں کہ میں ایک مقام تے گزریا تے مینوں نا عجیب جی خوشبو آئی سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں بڑے عجیب جی خوشبو آئی کہ وہ خوشبو جڑی میں پوری کائنات کی تو سنگی کوئی نہیں سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں میں اتھے ہی رک گیا میں جبریل نے پوچھا میں کہا جبریل یہ خوشبو کتھوں پہ آندی تے کیوں پہ آندی توجہ سارے دی ہے ویسے میرے بار رکھیا جب میں تو گل سنا رہا ہن نوجوانوں جبریل نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چ عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہن بات بڑی غور طلب ہے واقعہ بڑا پرید واقعہ توجہ نال سنیا جی عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بات کچھ اس طرح دی ہے کہ اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام کا دور ہے موسیٰ علیہ السلام نے اعلان نبوت کیتا لوگ موسیٰ دا کلمہ پہ پڑھ دے فرعون دے جتنے بھی درباری نے وہ سارے فرعون کو خدا مندے نے اور جیڑا بندہ فرعون دے خدا نہ ہون دا اقرار کردا سی تے کہندا سی میں فرعون خدا نہیں مندا او دا سر قلم کر دیتا جاندا سی عرض کی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بات اس طرح دی ہے کہ فرعون دے دربار دے اندر ایدا ایک غلام سی اس غلام دے 5 بچے سن موسیٰ علیہ السلام تا ساری فیملی نے کلمہ پڑھ لیا ایک شوہر ایک بیوی تے 5 بچے ساری فیملی نے موسیٰ علیہ السلام دا کلمہ پڑھ لیا ہن فرعون کو نہیں پتا بات اس طرح دی ہوئی کہ کسی نے آ کے خفیہ طور تے فرعون کو دس دیتا کہ تیرا بڑا مقرب درباری ہے انہیں موسیٰ دا کلمہ پڑھ لیا موسیٰ علیہ السلام دے درباری نو جڑے ویلے اٹھایا گیا انہوں نے اٹھا کے نمرود اور فرعون دے کولو لے آیا گیا تو فرعون نے بڑی بے دردی دے نال انہوں قتل کر دیتا او دے ٹکڑے کر دیتے گئے او دی ساری فیملی نو بلایا گیا آکھا جائے اگر تسی بھی اسی طرح موسیٰ دا کلمہ پڑھیا تو ہڈا بھی احال کیتا جاوے گا لیکن فیملی نے اپنا اظہار نہیں کیتا حالانکہ پوری فیملی کلمہ پڑھ چکی سی نوجوانوں بات اس طرح دی ہوئی کہ وہ دی جڑی بیوی سی نا اس غلام دی جڑا غلام مریا موسیٰ علیہ السلام دا امتی او دا نام کتابہ دے اندر لکھیا ماشتہ بنت فرعون ماشتہ بنت فرعون ماشتہ کہندے نے کنگی کرنے والی وال چھڑان والی اے فرعون دی بیوی تے او دی بیٹی دے وال چھڑایا کر دی سی اے وڈیری جی مائی اے 5 بچے فرعون دی بیوی تے بیٹی دے وال چھڑاون دی ایڈی ڈیوٹی ہے جدوں میں انہاں نے غسل کر کے باہر آنا انہاں دے والاں نو خشک کرنا تے انہاں نو چھڑانا چونکہ بادشاہاں دا ایک معمول سی ایک دہاڑا اجدا آیا کہ ماشتہ بنت فرعون اے وڈیری جی عورت اند کر کے کنگی پئی کر دی تے وال پہ چھڑان دی تے اچانک او دے ہاتھ کنگی ڈگ گئی او دے ہاتھ وچ کنگی ڈگ گئی ہن ساڈیاں مسلماناں عورتاں دی عادت ہوندی ہے بعد جدوں بھی کوئی چیز ڈگ جاوے کوئی بھی ٹھڈا آ جاوے کچھ آ جاوے تے جھٹ بس زبان چوں کی نکلدا ہے بسم اللہ بسم اللہ پتر ڈگ جاوے ماں کہندی پتر بسم اللہ کر او دی بھی عادت تھی کنگی ہاتھ چوں ڈگے تے لبا چوں نکل گیا او بسم اللہ ایمان ظاہر ہو گیا
فرعون دی بیٹی بول کے کہنے لگی کیا اے اللہ میرے باپ دا نام ہے؟ معاذ اللہ. جدو انہیں ایک کیا نا کہ اللہ میرے باپ دا نام ہے تو ادھر فرعون تے ادھر رب تعالیٰ دی ذات ادھر ایمان کو برداشت نہ ہویا تو کس کمینے دلال میرے خدا نو بھی ملا نہیں مالکن ہونے کی ایک پاسے اس ایمان اس مائی دا ایمان کھولیا کہنے لگی نا میں تیرے باپ نو نہیں خدا من دی میں تے اس نو خدا من دیا میں اس نو اللہ من دیا کہ جیڑا تیرے باپ دا بھی خدا ہے تے میرا بھی خدا ہے. ہن مسلمانوں دے باپ دی بے حرمتی کیتی گئی اس بیٹی نے جا کے فرعون نو دس دیتا کہ بھائی اس طرح دی او سارا مطلب او مائی نے اے کام کیتا ہے وہ تے مسلمان ہے تو موسیٰ دی امتی ہے. فرعون نے آکھا کہ اچھا اس طرح دی بات ہے اس ساری فیملی نو بلا لیا جائے ماں نو بھی بلا لیا گیا اگے سارے او دے 5 بچیاں نو بلا لیا گیا. کتاباں دستیاں نے مسلمانوں بڑا حیرت اور بڑا عجیب جا حضور دے معراج والی رات ہے واقعہ نمودار آیا. مسلمانوں سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے دیوانے ہو فرعون اتنا ظالم سی انہیں تیل دا کڑا رکھیا آگے تے انہیں کہ ان ابالے آ جاوے. جدو تیل گرم ہو گیا انہیں آکھیا کہ اس مائی نو آکھو کہ موسیٰ دا کلمہ چھوڑ دے بے مینو خدا من جاوے میں معافی دے دے مانگا. مائی کہنے لگی نا میرے شوہر دے ٹکڑے ہو گئے نا سی سارے ٹکڑے کرامنو تیار ہیں. تسی زبان اللہ کر جا کے ایک بری ضرور بولے آجے بھائی. تقریر ٹھنڈی ہوئی سارے ٹھنڈے ہو گئے پر کوشش کرو یار بولے جو سبحان اللہ. سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے دیوانے ہو اس عورت دے سب تو وڈے بیٹے نو پکڑیا گیا تو اٹھا کے انہوں کڑا دے اندر سٹ دیتا گیا. ماں دی اکھاں دے سامنے پتر دی لاش جھلس گئی آگ دے او دیاں ہڈیاں ابل کے باہر آ گئی گوشت سڑ گیا. فرعون کہنے لگا ہاں دس موسیٰ دا دامن چھڑنا کہ کوئی نہیں. مائی روئی جا رہی تھے کہنے لگی نا پتر دی جدائی ایک پاسے موسیٰ دی غلامی ایک پاسے اپنے خدا نل بے وفائی نہیں کرائیں گے. انہیں دوسرے پتر نو کڑا جو سٹیا تیسرے نو سٹیا چوتھے نو سٹیا پنجوہ ہون اس مائی دی گودے چھے دودھ پین والا بچہ تے 3 دہاڑیاں دا غالباً بچہ بعد نے لکھیا 3 دنہ دا سی بعد نے کہ بس اے انی عمر سی کہ دودھ پین دا سی. نوجوان مائی دی اکھا دے سامنے سارے پتر مر گئے. مائی اپنے پترہ دی لاشاں ویختی رہی جنے بھلے اس دودھ پین والے بچے شیر خار دی باری آئی. ایدے پوچھو کربلا والے حسین کولوں اپنے دودھ پیندے بچیاں نو گودی وچوں کو ہڑ کے ڈایو کھاکا میں مائی دی جڑے بھلے او دے ہتھاں دے وچ اس شیر خار نو کھویا مسلمانوں مائی دیاں چیخاں نکل گیا. انہیں چھبڑ کے اپنے پتر نو پکڑ کے سینے لا لیا تے فرعون ول ویکھ کے کہنے لگی ظالما میرا شوہر لے کے نہیں جے رجے میرا بڑا پتر لے کے نہیں جے رجے میرے دو لے کے نہیں رجے انہوں تے ہن چھڑ دیو. فرعون کہنے لگا موسیٰ دا دامن چھڑ دے مینوں خدا من لے میں معاف کر دیواں گا. مسلمانوں ادھر مائی نے ویکھیا ایک پاسے بچہ ہے ایک پاسے موسیٰ ہے ایک پاسے بچہ ہے ایک پاسے خدا دی محبت ہے ایک پاسے شیر خار بچہ ہے ایک پاسے ایمان ہے. مائی دا ایمان ڈولن لگیا. مسلمانوں قدرت نے فیصلہ کیتا انہیں جان دے دیتے نے 25ویں باری خدا دی مدد نازل ہو گئی. مسلمانوں کتاباں دسدیاں نے گودی دے اندر دودھ پین والا بچہ بولیا کہنے لگی میں پریشان نہ آیا جیڑی تینوں اگ پئی نظر آندی ہے اگر میری اکھاں نال ویکھ خدا دی جنت جنت اے دنیا دی آگے اما پریشان نہ بھی دل نہ چھوٹا کریں اب ویکھنا مساروں تو چھوٹا ہو کے کڈا حوصلے والا. مائی دا ایمان ودیا
ایک روایت دے اندر مائی نے اپنے پتر نو لیا آپ ہی چھال مار دیتی ایک روایت دے اندر آیا کہ وہ پتر نو بھی پھینکیا گیا تے وہ ماں نو بھی پھینک دیتا گیا ماں نو گھسیٹ کے جدو پھینکن لگے نا تو انہیں ایک عرض کی تھی آکھا جی میری ایک وصیت ہے وہ پوری کر دے جدو میں مر جاواں ساڈی ساریاں دی ہڈیاں بچ جان تے انہاں ساریاں ہڈیاں نو کٹھیاں کر کے ساڈے پورے ماں تے پتراں دی ہڈیاں نو ایک مقام تے کٹھا دفنا دے انہاں نے گل مان لئی مسلمانوں سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے دیوانے اس مائی دے حوصلے تو قربان نہ جاواں یار عارف گڑی رحمت اللہ علیہ فرماندے نے لے سجنا اسا توڑ نبھائی تے جان تیرے نہ لائی جے تو راضی ہو جاوے تے مل گئی کل خدائی مسلمانوں سمائی نے اپنی جان بھی دے دی بچیاں دی جان بھی دے دیتی مسلمانوں نے اپنا شوہر بھی گہا لیا جاندی میری وصیت کر کے میری ہڈیاں نو ایک مقام تے میرے پتراں دے نال دفنا دے آ جائے مسلمانوں جڑے ویلے دے ہڈیاں نو دفنا دتا گیا موسیٰ دا دور گزریا موسیٰ علیہ السلام تو بعد جڑے ویلے مسلمانوں عیسیٰ علیہ السلام دا دور آیا عیسیٰ تو بعد میرے آقا دا دور آیا مسلمانوں کسی نو خبر ہی کوئی نہیں اس خدا دی بندی دی قبر کیڑی ہے پر معراج والی رات آئی او جڑا غریباں دا والی بن کے آیا ہے بے آسریاں دا آسرا بن کے آیا ہے او جنوں کوئی نہ پوچھے انہاں نوں پوچھنے آیا ہے میرے آقا نو خشم آیا میرے آقا رک گئے میرے آقا نے فرمایا جبریل اے خشم کیڑی ہے عرض کیتی کملی والے اس فرعون نے جس مائی نو تیل وچ جلایا سی سونے آئے انہاں دیا ہڈیاں دفن ہوئیاں ہڈیاں دفن ہون نو کئی سال گزر گئے نے شبواں اج بھی پیاں ہوندیاں ہڈیاں دفن ہوئیاں نو کئی صدیاں گزر گئے پر کملی والا سونے خوشبواں اج بھی اودی جیڑا بھی اتھو گزردا کملی والا سونے خوشبواں اج اتھو پیاں آندیاں ایسی خوشبو کتوں بھی نہیں سنی بڑے بڑے عجائب ویکھے بڑے بڑے معاملات ویکھے بہرحال نبی کریم صلی اللہ علیہ وسلم دی سواری بیت المقدس پہنچے